20 نومبر خاکی برود اتوار سالانہ مجلس ادا ہو رہی ہے جس میں ملک بھر کے علماء ذاکرین خطاب فرمائیں گے۔ جمادی الثانی کا پہلا ہفتہ امام بارگاہ شان علی میں رات 8 بجے انشاءاللہ سید آغا عطا حسین کاظمی صاحب خطاب فرمائیں گے۔ پیر سید آغا عطا حسین کاظمی صاحب۔ رحم اللہ من یذکر القائم عجل اللہ تعالی فرجہ الکریم من اہل بیت نبی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ من اول الدنیا الى فنائها ومن الآخرة إلى بقائها۔ الحمدللہ علی کل نعمہ واستغفر اللہ واتوب الیہ برحمتک یا ارحم الراحمین۔ مل کے باواز بلند صلوات اللہم صلی علی محمد وعلی محمد وعجل فرج علی محمد۔ دعا ہے جدے ہاتھیں چک لو جدے نہیں ہیں مالک اس عطا کر۔ دعا ہے اس پاک ذکر دست کا مالک کریم محتممین منتظمین پاک سعادات تمام استعال شرکا پاک سعادات و مومنین، بلکہ اس کی تیرز دے ہر فرد نو بلا تفریق رنگ نسل مذہب مسلک اس کریم شہنشدی معرفت حقا نصیب فرماوے۔ جدی پاک نعلین دی ٹھوکر نال اج بھی سورج طلوع آتے۔ اس دعائی شمولیت سیدزادے نو ناک ماریا گیا، مالک دے قاتلہ کو ذلیل فرمائے، انتقام ہو منتقم جلدی آ اس گھر دے مرحومین دے مالک درجات بلند فرمائے، موجودین دی زندگیاں دراز فرمائے، بارہویں آقا دے ناصرین شمار فرمائے، حوادث سے ضمانت و محفوظ فرمائے۔ غرض جتنی دعا میں مالک اس گھر دیا قبول فرمائے۔ اس دعا دی قبولیت اپنی دعا میں دل چ رکھ کے انہوں دی قبولیت واسطے ہاتھوں دے واسطے چاہنے جدہ صدقہ ہاتھاں کو طاقت ملی چاہ سکتے ہو تو ضرور چاہ لے۔ خلوص دل نہ لکھا بند کر کے شہنشاہ معظم حادی دوران منتقم آل ابا حضرت حجت خدا آیت اللہ العظمہ کبریٰ سرکار امام زمان عجل اللہ تعالی فرجہ الکریم دے نورانی ظہور دی تاجیل واسطے شرما کے نہیں جھجک کے نہیں بلکہ پوری ایمانی طاقت نال بآواز بلند صلوات اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہ بسم اللہ بے بسم اللہ بسم اللہ بے عظمت بسم اللہ بسم اللہ بے رحمت بسم اللہ بسم اللہ بے رافت بسم اللہ بسم اللہ
برفعت بسم اللہ، بسم اللہ بعزت بسم اللہ، بسم اللہ بحجاب بسم اللہ، بسم اللہ بباب بسم اللہ، بسم اللہ بجلال بسم اللہ، بسم اللہ بجمال بسم اللہ، بسم اللہ بکمال بسم اللہ، بسم اللہ الخبیر العلیم، بسم اللہ الودود الکریم، بسم اللہ العلی العظیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ والصلاة علی اہلہا ولعنت الدائمۃ الابدیۃ علی اہلہا۔ مولا علی ولی تھے او دے بے عیب بے مثل بے مثال بچڑیاں دا دشمن، جس رنگ دا ہوئے، جس لباس دا ہوئے، جس نانل ہوئے، جس خطے دے ہوئے، جس قوم دا ہوئے، جس قبیلے دا ہوئے، جس ملت دا ہوئے، جس مذہب دا ہوئے، جس زمانے چ ہوئے، ہاں ہے یا ہونا انہاں سارے انتظار۔ اما بعدو فقط قال الحکیم بسم اللہ الرحمن الرحیم لا تجعلوا دعاء الرسول بینکم کدعاء بعضکم بعضا۔ صلوات پڑھو پاک نبی دی ذات۔ اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ سلامت ہو، دعا ہے جلدی تو پہلے او پاک ذات آوے جدی فقط ایک جھلک کائنات دے ہر مریض مومن دا مکمل علاج ہے۔ آمین آکھو۔ دعا ہے جلدی تو پہلے او پاک ذات آوے جدی فقط ایک پل دی شاہی کائنات دے ہر مسئلے دا مکمل حل ہے۔ آہستہ نہیں، بالکل اختتام مجلس ہے، دل نال عزادارو بدلہ جانے کس آمین آخری دے ساڑی دعا قبول آنی۔ قرآن دا وارث آوے، اسلام دی حجت آوے، اللہ دی پاک آیت آوے، عالمین دا حقیقی ولی النعمہ ولی الامر ظہور فرما۔ اسا گناہگاراں دا اصلی بالکل حقیقی تے آخری امام انشاءاللہ جلدی تو پہلے تلوار انتقام بے نیام فرما، کربلا علی دا انتقام فرما۔ اس دعا شمولیت واسطے جو میں کھلے دل اللہ آمین آکھی نے، اس دعا دا صدقہ اپنی دعا میں یقیناً قبول حسن دل اچ رکھے ان دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو۔ اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ خوش نصیب ہے وہ شخص جس نو جنت دے لالچ الٹے سدھے کام نہ کرنے کا۔ بڑا اوکھا جملہ میں آج چلو میں آسان کرنا۔ خوش نصیب ہے وہ شخص جنت جدے امام نہیں امام دے نوکر وڑ دے ہو۔ چلو جملہ بدلنا ہو رہا آسان آگدا۔ خوش نصیب ہے وہ شخص جس نو مولا علی امیر دے عرشی عقد دے ٹیم جہنم تو آزادی دا پروانہ مل گیا۔ سلامت۔ ہر نبی عظمت علیہ لیکن تمام انبیاء دی عظمت برابر نہیں۔ قرآن آکھے تلک الرسل فضلنا بعضهم علی بعض۔ اللہ آکھدا یہ جتنے عظمت علی رسول ہیں یہ تا تل کا عظمت دے مانی ہے، یہ جتنے بعظمت رسول ہیں اللہ دے ایوی برابر نہیں۔ کیوں فرمایا انہا چو باز نو باز تے میں اللہ فضیلت عطا کی تھی۔ سونے سونے نبی ہیں،
میں بالکل مختصر مجلس پڑھنی سونے سونے ہی 8-9 گھنٹے دی زیادہ دیر تھی میں پڑھی نہیں سکتا اس سے زیادہ نہیں پڑھی حضرت آدم ابو البشر صفی اللہ حضرت نوح اصل نہ لوگوں نے پتہ نہیں کوئی ایڑا پیار کیتا اس کربلا آلین دین کوئی نوح پڑے اس کربلا آلین دے اس تو بعد نائی نوح ہو گیا نوحہ پڑھنے والا نجی اللہ ابراہیم خلیل اللہ موسیٰ کلیم اللہ داؤد خلیفت اللہ عیسیٰ روح اللہ بڑے عظمتاں لینے پر صاف زہر ہے اللہ جس نے نبی بنایا وہ دی عظمت دی حد کون مقرر تھا اور انبیاء نے کم ہی بڑے کیتے بڑے کم کیتے حضرت آدم تو لے کے سرکار عیسیٰ تک تمام انبیاء نے پوری محنت نال اس مخلوق نو سمجھایا توڑا ایک خالق ہے توڑا ایک رازق ہے توڑا ایک مالک ہے توڑا ایک معبود ہے پھر دسیا وہ دے نا چاون دے کیا آداب ہے اس نو اوئے نہیں کرنا تو گل سمجھ آئیے یا نہیں ہے یعنی قربان ہوا پاک حسین دے پاک نانے دی نالین تو ایک کام ہے 1,24,000 انبیاء اولاد آدم نو دس دے رہن اللہ دا ادب کی میں کرنا اللہ نے قرآن آدم دی پوری اولاد نو دسیا میرے نبی دا احترام میں آیت پڑھی قرآن مجید دی آیت اللہ فرمائندہ لا تجعلوا دعاء الرسول خبردار میرے رسول نو انج نہ سٹ مارو لا تجعلوا دعاء رسول بینکم کا بعضکم کا دعائے بعضکم بعضا اور جی میں ایک بینو سٹ دیو ان سٹ نہ مارو وہ اگر نہ چاہن دیا یبنا فلان جب پیو ہوئے تھے آدھن یبنا فلان کوئی گل سمجھ آئیے جب پتہ نہ ہوئے تو پھر پیو دا پتہ نہ ہوئے تو پھر آگ دیں یا فلان کوئی گل سمجھ آئیے ایسا تھکے ہوئے میں توڑے نے ڈھیر تھکے ہوئے پیرا مکتا ہے ٹھیک ہے شرفہ اے بھی پھر نبی پاک نو اپنے وانگ سڑ دیا کوئی آوے دیا جی داماد جی کوئی سڑ دا پتریر جی آفی دے چھڑے کوئی کسے طریقے کسے نبی پاک دا نام لے لینا کسے آگنا یابنا عبداللہ کسے آگنا یابنا عبد مطلب کسے آگنا یابنا ہاشم اللہ نے منع فرمایا قرآن دی اس آیت فرمایا جی میں ایک بے کو سٹ دے دین میرے رسول نہ سٹ دو ایدی تفسیر میں آپ نہ کردہ ایدی تفسیر پاک سیدہ طیبہ طاہرہ صدیقت القبرہ عجل اللہ انتقامہا بے منتقم الکریم یہ آیت لتھی نبی پاک گھر آئے میری سینڈ نے ایک واری سڑیا یا رسول اللہ بسم اللہ واہ گل کرتی دوسرے نبی پاک چپ کر گئے برداشت کیتا دوسری واری سڑیا یا نبی اللہ سرکار چپ رہے جدو گلنا تیسری واری سینڈ نے فرمایا نا پہلے تو سڑ جانی یا بتا اے بابا جان ہون دو واری سڑ لیا یا نبی اللہ یا رسول اللہ جدو تیسری واری آکھا نا یا رسول اللہ تو جڑی گل پہ کر دیں نبی پاک فرمایا میری بچڑی چپ ہو جا اے آج بابا کیوں نہ سڑ دی فرمایا بابا قرآن دی آیت جو لتھی ہے لا تجعلوا دعاء الرسول بینکم کا دعائے بعضکم بعضا اللہ آگدہ ہے رشتیاں نہ سڑو صرف یا رسول اللہ سڑو صرف نبی اللہ سڑو نام ہی نہ لو تے بابا میں اس واسطے فرمایا میرے نبی رو پہ فرمائے عرب دے بدوہاں کو اللہ سمجھایا تو میری بچڑی تو تے تیری نسل قیامت تک میں کو اپنے رشتے نال بلا سکتے ہیں سلامت ہو وہ ہمیشہ ہو پریشان تو نہ ہوگے میری میلاد دمائی تو نبی پاک کو ڈھولا نہیں آکھنا چاہیے
سامل نہیں آکھنا چاہتا. گل سمجھ آئیے؟ پریشان ہو گئے ہو؟ نا نبی پاک نو امت سڈے صرف اتنا اجازت نہ لے سکتے، یعنی یا آکھ کے اگو نبی پاک دا نام نہ لے سکتے جی، بلکہ یا رسول اللہ یا نبی اللہ آکھ سکتے. گل سمجھ آئیے جی؟ لیکن کیا کریے، وہ جلدی آوے جدی تلوار ادب سکھاؤں. چلو جلدی تو پہلے آ جائے. اس گھر دا ایک قانون ہے، میں آیت تو برکن پر سرداران دا جڑا حکم ہے وہ پورا کر. وقت اتنا ہے ہر کسی دور دور تک جانا. میں کافی سارے چہرے جاننا بیٹھن جنہاں کافی سفر بھی کرنا. میں تو کافی دیر دا آیا ہوں. اس گھر دا قانون ہے، اگر آمن والا شہزادہ، میں سیٹی نہیں پڑھنی، اپنی فینڈنگ ہی شیئر کر. اس گھر دا شہزادہ اگر ہم شکل مرتضی ہوئے، نام پاک رسول مصطفیٰ دا رکھ دیں، اور اگر ہم شکل مصطفیٰ ہوئے نام پاک مرتضی دا رکھ دیں. وجہ تاکہ دنیا کو پتہ لگے کہ مصطفیٰ اور پاک مرتضی ہیں، دوریاں نہیں ہیں، فاصلے. 18 شہزادے اس گھر دے ایسے ہیں جڑے ہم شکل پیغمبر ہے مگر نام علی. ہمیشہ ہو میں کہوں اگلیاں گلیں تے نہیں اندیاں کہ ہاتھ چاہو تے ہاتھ اینج کرو تے پھر اینج کرو. وہ میں کو آندہ میں کملا پتہ نہیں پیران کیوں سڑ لیا میں کو جی. میں تو سیدھے جی میں نماز پڑھی دی ہے عشق دی، میں تو انہیں پڑھا. 18 شہزادے اس گھر دے ایسے، اور پھر صرف اتنا نہیں، وہ 18 دے 18 پتر ہو کے بھی پردہ دار ہے. 18 دے 18. میں اور وقت نہیں ہے ساریاں ذاتاں دا دس. چلو 2 ذاتاں دا، ایک او جڑا پردہ غیبت وچ بیٹھا، او وہ نانے دی شکل پردے چھے. جڑا تسا پاک قریب 12ویں آقا دا نام لکھ چھڑ دے ہو نا، میم ہے میم دال، یہ میرے آقا دا نام نہیں ہے. میں ان سیڈیاں تو معافی منگدا، رٹے تو میری معافی. میں 250 کتابوں دا مصنف ہوں، مترجم ہاں، کافی کتابوں دا. تو میں آپ نے فرمایا اسمہو کا اسمی، یہ نہیں، یہ مطلب ہے اس کا نام میرے نام جیسا ہوگا. تھوڑا غور کرے سی ڈی ہونی ہے کسی مولوی صاحب کو سنا سکتے. یہ نہیں آکھیا کہ میرا نام ہی وہ دا نام ہو جی. اور یہ وجہ توقیحات مبارکہ جتھاں بھی لکھے ہیں، جائیں بھی لکھے ہیں، عربی، فارسی، سندھی، اردو، انگلش، جتھاں بھی 2 زبانیں تک ساری توقیحات میں بھی ترجمہ کر چکا. 2 زبانیں جدو میں آیا اردو دا ہو چکا، میں پھر انگلش اور سندھی زبانیں ترجمہ کیتے مولا دی توقیحات مبارکہ دا. تو دے ہے کسی خط لکھیا میرے بار میں آپ مولا دسو توڑا نام کیا ہے، اپنا سونا نام تے دس چھوڑا. دوسرا سوال اس تو کہ یہ چھوئی غیبت سغرا ہے کہ مولا دسو توڑا مقام رہائش کیا ہے. اور میں کو نہیں پتا اگلی گلتے نعرہ مارنا چاہیے یا رونا چاہیے. میرے مولا نے فرمایا نام نہ دس دا تو سا لوگاں کو دس چھڑ سا. ہاں جتھا بیٹھا او جا نہ دس دا دشمن لے کے میرے سر پہ کھلار چھڑ سا. میں کو نہیں پتا ہے دا کیا مانی ہے. توقیات جا کے خود پڑھ لے ہے، پھر دے سوچ دے رہے ہے. پردے ایک اور علی دا ذکر، 7ویں آقا دا سونا بچڑا ہمیشہ پردے، کیونکہ ہم شکل مصطفیٰ ہیں، نام علی. گل سمجھ آئیے یا نہیں؟ اجد آئین نا خراسان نیشہ پردے مقام تھے، 1,05,000 تو آباؤ جدہ کسرت نال اہل تسنن دے سکالرز ایسا
کٹے ہو گئے حدیث لکھواؤ میرے مولا حدیث لکھوائی واللہ فرمائے لکھو عن علی ابن موسیٰ رضا عن موسیٰ ابن جعفر عن جعفر ابن محمد عن محمد ابن علی عن علی ابن حسین عن حسین ابن علی عن حسن ابن علی عن علی ابن ابی طالب عن النبی عن جبرائیل عن میکائیل عن اسرافیل عن اللہ عن القلم قال قال اللہ تبارک و تعالی کلمت لا الہ الا اللہ حسنی فمن داخل حسنی آمن من عذابی مولا حدیث لکھوائی میں اپنے بابت انہاں اپنے بابت ہاں ہم سائیں تو نہیں تو گل سمجھ آئی انہیں لے گئے فرمایا نبی پاک دی خدمت جرز کی تھی جبرائیل نے سنیا میکائیل نے پڑھیا اسرافیل دی پیشانی تھی اسرافیل نے بیکھی اللہ ہوتے لکھیا قلم نے قلم آکھدا اللہ آکھدا اللہ فرمائندہ لا الہ الا اللہ دا کلمہ میرا مضبوط قلع ہے جڑا ایدے داخل ہو جائے مجھ اللہ دے عذاب تو بچ گیا لوگاں 1.25 لاکھ 40,000 قلم ہے 1.25 لاکھ تو زیادہ تعداد یہ لکھ کے مست ہو گئے لا الہ الا اللہ لا الہ جدو مسلمان مست ہو گئے نبی پاک دے پاک بچڑے فرمایا نبی دیاں شکلیں آلے میرے آقا فرمایا ہون ٹور پہ جدو ناکہ تے سوار ہے زن ناکہ ٹور پئی او دو انہوں دا جھٹکا لگیا کہ وہ جہاں محسن جہاں حدیث اسی دے احسان نے مست ہو گئے اور جس محسن نے احسان کی تو چلے نے کٹے گا کہ شکریہ سرکار شکریہ نبی دا فرزان شکریہ تُسا حدیث لکھوا چھٹی سرکار فرمایا تُسا کڑی پوری لکھی تُسا کڑی پوری لکھی آکھنے لگے پوری لکھوا چھڑے پوری کیا ہے فرمایا اگے جملہ ہے اللہ فرمایا اللہ بے شرطہا و شروطہا لا الہ الا اللہ دیاں بھی کچھ شرطہ ہیں آکھنے لگے سرکار جلدی شرط لکھا چھڑو سرکار میں لکھان دا ٹائم نہیں ہے وکھان دا ٹائم ہے آکھن لگے وکھاؤ میرے کریم نے قرآن نہیں وکھایا مسلح نہیں وکھایا تسبیح نہیں وکھائی میرے کریم نے ان محمل دا پردہ ہٹایا سینے تے ہاتھ مار کے فرمایا واللہ انا من شروطہا اللہ دی قسم لا الہ الا اللہ دی ایک شرط میں آپ رضا سلام امام رضا علیہ السلام بلندر صلوات کیا کہنے ہیں اس قوم دے کیا کہنے ہیں اس امتی دے جدہ امام لا الہ الا اللہ دی شرط ہو گئے لوگ ادھر نماز باطل ہے کملہ جدے بغیر لا الہ الا اللہ قبول نہیں او دے بغیر پوری نماز کنیا قبول ہو سکتی تھوڑا کیا بیٹھ یہ بھی پردیچ یہ ذات ہم شکل پیمبر نام علی ساری زندگی پردیچ سبز رنگ دا کپڑا ہی نکل اس طریقے وہ لوگ اگے بدے بڑے بڑے نائن اہل تسنن دے آئمائیں اگے بدے سرکار اسا سنیا اہل مدینہ تسی بہو ہم شکل پیمبر ہو سرکار فرمایا تو ذرا صحیح سنیا سرکار پھر کوئی شرف حاصل ہو جائے نا سامنے اسی اس دور نبی دی زیارت کر لگی ہے سرکار اور جملہ اتنی جلدی دے باوجود میں فضائل پڑھ رہے ہیں اور میں جملہ ویکھاں کدے ویندا او کنات نہ لگ کے واپس میرے کول جائی تھی تلے بھی اثر کردہ سرکار فرمایا میں تے پردہ ہٹا چھڑ ساں بان تور ویسی تو اڈے چ موسیٰ کوئی نہیں
باری نقاب ہٹایا حسن رسالت اتنا ہے عکس رسالت اتنا ہو ویک کے بندے بے ہوش ہو گئے اور ان گھر پہلا علی جڑا ہم شکل مصطفیٰ ہے نام علی ہے پلیا پردے ہیں اور جدوں بھی کلیاں کوئی آکھنا ہم شکل پیمبر نام ہو دائی ہوندہ جڑا صرف علی نہیں علی اکبر ہے قیامت تک رو رو پانی ہو جلی ہے ساڑے وجود مک جلن اس تے رون دا حق ادا تہران دا بہت وڈا حصہ کربلا دی جنگ مولا دے خلاف اڑا حسین من نمیر آئی اے تہران دے نال قصبہ ہے جدا نام شمریز آج بھی ہے نبی دے پتر کو لوہے دے خنجر نال نہ مار سکتے ثواب دے خنجر نال کٹ چلو کوئی تا گھر پہ کہ میرے اس جملے میں ایک جملے کربلات پڑھ چھٹی ثواب دے خنجر نال نہ تا صاحب ذوالفقار دا بچڑا لوہے دے خنجر نال اس ثواب سمجھ کے مارن گیا اس شرط رکھی تحریری معاہدہ کیتا جس نو مارساں ہو دا سر دے سو اس واقعے کو لوگوں غلط انداز میں بیان کیتا کدے ساڑھے تو سن کے پھر جو مرضی آیا پڑھ چھڑیا اتنا ہی پڑھنا چاہتا ہے جتنا آسا پڑھیا یا اتنا ہی پڑھے جتنا کتاب اس لکھیا آپ پہ نہ گڑھ اس پر حسین من نمیر اللہ دی لعنت ہو جو رشتہ داری نہیں ہے تو پھر لعنت ٹکا کے لعنت کرو اس کو اور دے لعنت جائیں ہم شکل پیمبر لائے کیونکہ اس جوان میں لہایا جس تو بعد حسین غریب سڑھائے روایات جمل دے جس نو کائنات غریب آدھی اس قدر نہیں آکھیا میں غریب ہوں او دو آکھیا اس جدو ایک پاس یعنی یتیم دے ٹکڑے ایک پاس آئی ہم شکل پیمبر دا زخمی سینہ انہیں گھٹنیاں دے باہر گرم ریت تے بے کے ایک ہاتھ جوان دے سینے تے رکھے ایک ہاتھ پھلاں دی گڑی تے رکھے آسمان در موں کر کے آکھے میرا اللہ میرا گھر موک گیا میرا اللہ میں نہ ڈھکا بس میرے پہنچے کوفے ایسا کا انعام کرام نہیں میں کوئی شہزادے سے سر دیو تو میں چاہوں کیونکہ معاہدہ آئی کون منع کرے سر دے چھڑے ہیں اس لے لیا ٹور پہ آجا کوفے تو ایک منزل دور باہر نکلیا پچھو پھر سر پٹ گھوڑے دوڑا دے ہوئے ابن زیاد دے فوجی ہے کھڑے ہو جا ایسا کہ کون ہے روکنا کیوں روک دے ہو او جی ایک کام میڑا ہو گیا تو اڑے قافلے دی تلاشی لین ایسا کہ کیڑا کام ہویا میرے کول ہر شے ہے میں ذرا جواہر دکھوں اور آگے نہیں مظلوم دا سر نہیں لگتا ایسا کہ میں ایک کرد زامن ہاں کسی دی سی ٹی کیسٹ کاپی دا نہیں اپنی پڑی روایت دبار میں آقا دی دربار تک دین میری روٹی نہیں ہے سردارہ سڑیا تے میں سجدہ ذکر کرنا آیا آکھنے لگے وہ صندوق کھولنا ہو سکے انسان دے بچے بڑھو تو سا آپ ہی تھے ہمشہ کلے پیمبر دا سر رکھیا تے تالا مارے انہاں کہ کھول کے بیکتے صحیح نہ جدو کھولے آنے تلے او دا سر ہے جڑا پردیاں جبلدہ رہے اتے سید و شہداء دا پاک سر پتر نو چوم کے وین پہ کر دیانا نہیں بھول دی تیرے سینے دی برچی اور میرا لال جن تو ویسے بابا نال ویسے اور اچھے میں آقا انہا توڑے واسطے تے دعا کی تھی فرمدن اللہم رحم تلک السرخت اللتی کاؤنت من عجلنا اچھے میں آقا 1400 سال بعد پہلے بے کے دعا کی تھی پروردگار انہا چیخاں تے رحم کر جڑے سادے غم میں بلند ہوں بھلا ہونے شلک کہیں کمی نہیں دماتا
مظلوم کربلا دا سر لے گئے پھر ٹریا ایک منزل جا دور ہویا پھر دوبارہ انہیں سارا آیا یہ واقعہ کوئی لکھ دن 3 واری دہرایا کیا کوئی لکھ دن 6 واری 7ویں واری ابن زیاد وا سڑے اس نو آگا پیسے لے لے اے سر نہ دے دا کیوں جنتو علی اکبر ونی بابا نال ایسا کہ پیسے کوئی نہیں لڑے اس پھر آخیا اچھا آخری گل اتھے موکی ٹھیک ہے اے بھی جنت دے سردار دا بچڑا اے نہ لے جا تے کو جنت دے وڈے سردار دا بچڑا تھا پھر دیتا گیا یتیم دا سر ماں وین کر دیا تے روک یادی رہی میری سین ہون ترازی ہے نا میرے یتیم دا سر پیا پرے ہوندا تیرے پتر دا علی اکبر دور نہیں جا آؤ پیارا اتنا پیارا روایات جو توڑی سماعت میں تمہیدن جملے پہ آئے روایات جو ملدہ بے موسم پھل بھی اگر امام دے بچڑا منگیا اہل سنت دی روایت ہے اہل تشیعی نہیں بتا کوئی شیعہ دی روایت ہے اہل تسنن لکھ دیں ایک واریت دی رات ویلے اٹھی بیٹھے اٹھی کے آخر بابا انار دی میرے آقا کریم کربلا فرمایا میرا لال انار دا موسم دے کوئی آگز بابا جی موسم دی شے منگا تو میرا نال ہی اکبر کی بابا انار دیو تے ہونے دیو بس کریم نے فرمایا میرا لال موسم دے نہیں ہے بس 2 باری اسرار تو بعد ہم شکل پیمبر دے اکھائیں جا آسو آئے آسو رخسار تے نہیں ہے حاطف غیبی دی ندائی ہے شبیر علی اکبر نہ روا بسم اللہ جی میں بسم اللہ علی اکبر نہ روا پچھا ویک کرنا آگا اہل تسنم دی روایت ہے شیعہ کے ترنال کوئی تعلق نہیں آج کسی لیکچر دیو ہوتا ہے بیسک مسادر اہل سنم این پچھا مڑ کے ویکھے ہیں نا گھر دے ستون جو ایک شاخ انار دی برامت ہے جائن تے 5 انار لگے ہیں توڑ کے دیتے نے علی اکبر خوش ہوئے پتر نوحان اللہ کے متھا چمکے نے علی اکبر اللہ جانے امت تے کو کی میں لہا تیرا رومنا تے میرے رب رحمان کو بھی پسند اور بابا جی ایک جملہ بیان کرم واحد جوان علی اکبر ہیں جنہاں دی بنو ہاشم باقاعدہ زیارت کرتے کیونکہ نانے دے ٹرونن تو بعد میرے آقا ادھی رات ویلے اندھیریاں رات ہیں جو بھین دا ہاتھ ناپ کے آدھل دی بھائی وال نانے دے روزے تے وننے نا مزار اقدس چم کے آکھنا نانا اماں تو ٹر گئی ہے میری بھی نہیں نبدی تیرے بھائی نانا یا قبر کھول میں کو آمر دے یا نانا باہر آ میں کو زیارت کروا کریم زیارت کرویں دے ایک دن فرمائے نے میرا لال ہون لگا ہوا ہے دیکھو نا آمنا پوسی کیوں نانا فرمایا تیری جھولی یہ جامن آلے جڑا ٹرسی تا لوگ آکسن مصطفیٰ ہے جڑا بلیسی تا لوگ آکسن مصطفیٰ ہے وقت آگے ہم شکل پیمبر میں کدے نہیں آکھیا سکھن سکھن نہ سکھاونا ہوں دے جنہاں فرشتیاں کوئی عبادت سکھائی ہے وہ آپ کتوں سکھ دیں بس اتنا ہی جدہ ٹرن پسند کیتے ہیں نا ہم شکل پیمبر وقت باقاعدہ ہر نماز تو بعد پاک ویڑے پاک بنو ہاشم دے مستورات اور پاک مرد ان بہونے نہ دائرہ بنا کے دائرے دے ایک کونے تھے باوینا کریم کربلا ایک حصے دے باویا انتہا تھے عالیہ سین درمیان اچھکڑامنا ہم شکل پیمبر میں کو نہیں پتا کی میں پڑھیندہ کی میں سنیندہ کسے ٹائم بابا باہی ودا ہوئے آکھے آ میرا لال ایک باری ٹور ویکھیے میرا نانا ٹردہ کی بابے کل پہنچیا بابا رج کے چمیا ود پھپھی وداویا ہاتھ آکھے میرے لال رک نہیں ایک واری وقت سانو نانے دے ٹرنا وکھا شرفا زادہ تو مومنین آ گئی کربلا مارے گئے صحابہ واقعی ہو میرا شیر گزرس پڑھنا سونا پڑھنا لے میں تو ذاکر نہیں
اتنا آگاں آئے آ گئی کربلا مارے گئے صحابہ باقی بچ گئے بنو ہاشم وارو واری ہوں دیا پیو دے پتر آکھ دیانے سے مولا ساکو بھیج بھرا دے پتر آکھ دیانے مولا ساکو بھیج امامت نے فیصلہ کیتا فرمایا نہیں دنیا انگشت نمائی نہ کرے تاریخ کربلات فرمایا نہ میں بھرا دے پتر بھیجتا نہ بابے دے پتر بھیجتا نہ چاچے دے پتر بھیجتا فرمایا میں آپڑا سارے انہوں سونا پتر بھیجتا کوئی اے نہ کہ بھرا دے یتیم مرا چھڑے ایسا آپڑا اکبر آن اللہ ہی رکھے فیصلہ سڑے آئے اتھا گھن گھن خیمے تو باہر جو تو نظر نہ آگئی لیکن جو ہم شکل پیمبر کو گھن کے ٹوڑے تو پاک دائی کو میری سین فرمایا ملک حبش سین کو میری اندھیاں دے پردے قربان حبش دی ملکہ دی نالین تو جائیں یزید دے دربار سین دا پردہ جڑی سین بن گئی اما بیک دروازے تے آگیا سینی مارے آقا شویر نے پتر نو کفن پوایا کوئی ویکھے نے پہ ہو حوصلے نال چوک کر کے دسو جڑا اپنے شہید پتر نو کفن پوا سکے کوئی ہے توڑے علم نہیں ہے نا شہادت تو پہلے واحد مظلوم ملا آقا شویر جائیں جیندے پتر نو کفن پوایا اور شریف ہوئے چادر آلہ کفن نائی میں اتنا لکھیا مولوی چاہ نہیں سکتے چادر آلہ کفن نائی نواں کفن نائی سکتا بلکہ کیا کیتے ہیں جڑا لباس آنا اس لباس نو کفن اچھتے کیا کیتے ہیں یہ سجا پاسا چاہ کیتے ہیں وقت کھبا پاسا چاہ کیتے ہیں گربان چاہ کیتے ہیں وقت اتھا رکھے شبیر روندے ہی رہے آگے دے پیچ ہی ولین دے رہے یہ پیچ مکے میرے آقا آسمان در دیکھ کے ٹھڈا صاحب فرمایا گواہ راوی اللہ اکبر تنہا بچ دے جے علی اکبر دے ماتا تو میرے آقا نے انہا للہ پڑھا انہا للہ کوئی بھی ہے پیو تیار کر این تیار کیتا نا روایات ہے ملدین روایات ہے دروازے تے پاک دائی جھان پائی پوچھا علی اکبر دی پاک امری اما کیا ہویا سین تیرے پتر نو شبیر تحت لنکر روایت دی مولا علی دی قرآن نلو ود استاری نو گرم رہتے جھان پائی تے رو کے آکے از بیویاں میں کو پرچاؤ میرا گھر مک بیویاں میرا نبی دی شکل عالم میدان پائی سوار کی تھا عقاب دے ایک آئین میرے مولا عقاب دے فاغ نبی ایک خط رقاب ہے علی اکبر چاڑا ہو ہائے ہائے امام دا سونا پترو جوانا ہو نہیں رقاب پیر نہیں رکھیا بلکہ موڑ کے پیو دے قدم چھو بابا میں صرف بیٹا تا نہیں نا بابا تو میرا وقت دے امام بابا میں تیرا ناصر بابا رقاب تیرا ہاتھ ہوئے میں اکبر پیر رکھ میرے آقا دی کوک نکل گئی آن اللہ کیا دینا اپنے آپ نو پتر نہ سمجھ میں کو پیو نہ سمجھ میں نام تے کو نانا بن کے سوار کرے تو میرا نانا بڑھنا ہوتے کو نانا سمجھ سوار حکم میرا علی اکبر سوار ہوئے امام رقاب جو ہاتھ کر لیا واگ نہیں چھوڑی سید راضی بیٹھے واگ نہیں چھوڑی واگ انہیں عقاب دی پکڑی تھپکیاں دیتی ہیں عقاب کو پاک راوار کو عقاب ایک ایک لفظ دزامنہ مالک دی در عقاب ہنہن آیا جی عقاب مطلب سمجھیں تیری کانٹ تے صرف جوان ہے تیری کانٹ تے جوان نہیں بنو ہاشم دا سارا وقت عقاب اے لہ وجنے میں غریب ہو گئے عقاب وعدہ کر تیری غلطی تو نہ لاوے عقاب امام دے قدمہ تے ٹکر ماری ترائے واری ہے نا کہ گویا آپڑی بولی جا کے مولا میں کوئی مسلمان مولا میرا وعدہ میری غلطی تو نہ لاسی تو جان نانے
नाने दी उम्मत जानी ते नाने दी शक्ल वान्या अली अकबर मेरी ने वो ऐसी मौला अली अकबर वाग चाहिए जे चंद किदे वेंदा बाबा मैदान ना मेरा लाल अजय नहीं बाद बाबा किदे जावा खयाम बन थोपियां सिकदी मां सिकदी नहीं बहना सिकदी नहीं एक बारी दीदार करवा के वा शरफाए अजीब जंगे क्योंकि फौज मंगदी बंदा दे वरना हमले करे नु खयाम किसे नु भेज बाबा मैं जवान पुत्र हूँ सड़ दे नादन शबीर न ता आपा फरमाया ना मेरा लाल तू फूफिया को मिल तेरी जात मैं हुसैन आप जंग करे मैं अपने लफ्ज़ां दा कबर दे कंधा तक 12वें दी दरबार तक जामिना सैयदजादा अली अकबर दा अजीब विदा है 18 विदे अली अकबर विदा करदे रहे शबीर लड़दे रहे 66 या 62 जख्म लगे ने इस विदे दे तय में हर इदू मौला शबीर को जख्म लगे मोड़ वेंदा खयाम वाले पासे मौत हकल मार के आखना राज के मिल लो मेरी ने बवैस बात मेरे अकबर जीवती है कोई नहीं आए बैठते आए ना हम शक्ल पर इन वाग मोड़ी सात रुकावटा कनाता हन राहवार सीधा खयाम में ना निकल सकता ना दाखिल से पहले इन वत इन गाजी जो हा पर दे बस पहले खयाम पहली कनात राहवार दा कदम है वागे छे हाथ ओ काबे पाक दी वागे छे हमें को माफी दी वैसे सैदा पर्दे बैठा मेरी मामा सैयदादियां इंशाल्लाह तोड़ा मुंह तक मावे हाँ हाथ किसे मर्द दा नाई मस्तूर दा आम मस्तूर नाई ओ सैन है जे अकबर औखा पाले मौला अली दी वड्डी थी इन जो वागे हाथ रखे ने ना ते औकाब सिर झुका के रोक गए मेरी सैन दू जात इथा रखे एंड अली अकबर जी अम्मा जी फूफी अली अकबर कफन कहे पवाए रोके आदम अम्मा ये लिबास में को बाबे पवाए बस आखना मेरी सैन रोने नहीं मैं अपने लफ्ज़ों दा रिवायत दसा मेरी सैन वत वेदी अली अकबर को आई क्यों देखी कनात है तो जिन वेले खयाम दे दरमियान चा खड़ी है उस वेले मेरी सैन ने एक बारी पहला वैन की बीबियां छोड़ो कुरान आओ वेखो मेरा नाना कफन दियों दे पर्दे होने 12वें दी शाही देखो जवान सा रिवायता दी अली दी दी दा ऐलान करना बीबियां कुरान छोड़ देते मैं को माफी दे सो जितने सैयदादे मेरे मौला दी औलाद बैठे हो पर्दे च मेरिया मावा सैयदादी तोड़ी दादी दी अजमत दी कसम है दू मोतबर आलिम न लिखना काज़मी कदे ना पढ़े सैयद अली इब्न ताऊस लिखया शेख हुर अमली लिखया बीबियां जदा वेखया एता हम शक्ल पैगंबर तातुल अनग वलाई वदा कफन पाई वदा बीबियां खाली नहीं आया समझाई वन्या नबी तुरैन बीबियां रोनियन हल्का नहीं बनाया नबी दी दी तुरिए बनो हाशिम रोनियन मखदूस मस्तूरात रोनियन हल्का नहीं बनाया मौला अली नो ज़रब लगी दियां इन रोनियन जिवें कोंजा गुरला दिया लेकिन हल्का बना के नहीं रोनिया हसन अमीर दे जनाजे ते फूल लगे बहनी रोनिया लेकिन हल्का नहीं बनाया मैं दर देखो तारीख च पहली बारी हल्का अली दिया दिया ते पाक ना हुआ उदो बनाया जदा अली अकबर कफन वाया शेख लिख दे सैयद लिख दे जदा बीबियां वेखया अली अकबर तातुल अनग वलाई वदा कफन पाई वदा माफी दी से लो बीबियां खाली नहीं आया रिवायत आ दिया हर बीबी दे हत्थे च दो दो पत्थर है अली अकबर दे रहवार गिर्द गिर्द हल्का बनाया ने सर ते पत्थर मार के आदियां नु वाह मोहम्मद
जवानी बर्बाद मदीना। मैं को माफी दी है, वक्त इतना है। रिवायत आदि है जदा बीबियां पत्थरां दा मातम कीता है। एक बारी सहारा दा मौसम बदले है। अली अकबर जिता है जवानो, कोई मस्तूर मर गए सी। अली अकबर क्या कीता है, कोशिश की है हल्के चुरावार कड्डा, लेकिन रिवायत आदि अली अकबर रावार सजे मोड़िया हल्का नाल, रावार खब्बे मोड़िया हल्का मातम करेंदा बीबियां दा नाल। एक बारी धूल उठी है, हुसैन जंग रोक खैमे जान। अली अकबर दी निगाह पई है, वागा रावार दियां छोड़ियां और जवानों दुए हाथ पे वाले पास वधायन। रोक आदन बाबा जल्दी आ भैना मारो, बाबा जल्दी आ धिया मारो। अल्लाह जल जा इमाम 12वीं निशाई को आखिरी जुमले सैयद राजी हुआ है। शरीफो सैदा मोमनो रिवायत मेरे आका हाथ खड़े की थे, इस मेरी या उख्ते अल करीमा और मेरी करीमा बहन सबर दी जागीर संभाल। मेरे नाने दा दीन इन्ने बचदा 18 वारी की है वला सड़ी है। 18वीं दिन तो पहला भी दान कहीं मिले पुप्पी सड़ेंदी है, कहीं मिले माँ, कहीं मिले बहन, कहीं मिले सड़ी है सजाद। ये फिरा सड़ी है जो बड़ा औखा वक्त। मेरे आका अली अकबर आए, मेरा दे गल लग गए, मेरे को माफी दी भी आए। रिवायतियों को जा दिए इतना रोनन गल लग के मेरा हाथ बगैर भी निदा देती है। शबीर पुत्र जुदा का जे रोंदे रहे अल्लाह दा अर्श सी। मेरे आका जो चिट्ठी जारी वाले बैठे हो, मेरे आका आप नेड़े नहीं आए, बहन नो इशारा कीता इन फिरावा हाथ छात पाए हुए। मावा छुड़ाई आ रही है ना हाथ नहीं छुटे, बहने छुड़ाई आ रही है ना हाथ नहीं छुटे, फुफियां छुड़ाई आ रही है ना हाथ नहीं छुटे। जरा फिरा जुदा नहीं है हुसैन आप दिन मैंने देखो क्या कीते ने मेरे आका पुत्रा दे हाथ ते हाथ रखे है, लेकिन जोर नहीं लाया। एक अकबर दा हाथ चुमिया, रत सजा ता चुमिया, फिर मैंने दसा प्यो मिन्नत करे ना एक बारी हाथ छोड़ो अल्लाह दी कायनात तवा। वाहिद शहीद अली अकबर मैं कल छब्बी किताबा खुद तर्जमा की है। वाहिद शहीद अली अकबर जिन्ना दी पूरी जंग मेरे आका शबीर जिठ अली अकबर टुर्रे हुसैन पिछू राहवार ते टुर्रे। अली अकबर सजे हमला कीता है, हुसैन सजे टिबिया दे। अली अकबर खब्बे हमला कीता है, हुसैन खब्बे टिबिया दे। एक मौका आया उम्मत मिल के अजर रिसाला शुरू की था। धूल बुलंद ये जवानों पैमान नसीब हो। अली अकबर नजर नहीं आया, हुसैन सैयद एक लहजा नहीं रुके। मेरे आका रहवार दौड़ाया खयाम दे धरते टूटते रहवार तो इन जड़न जिवे राल चुकरान चढ़ उठते बांधे कनाता न पहने अंदर आयन फरमेन आम दी माँ जल्दी कर अली अकबर दी माँ को साथ जदा सहना ये जियो मेरा इमाम फरमाया अकबर दी माँ मैं वल्लाह समेत तो अंजदी रसूल अल्लाह दी कसम मैं नाने तो सुनिया मामा दी दुआ पुत्रा ने हक च जल्दी कबूल आनी अकबर दी मां मंग दुआ तोड़े एक बारी मेरा अकबर जवान जवानियां वाले सैदा तोड़े घर नजरे बात तुम
محفوظ رہے اور پاک منتقم آلے سید مومن وسبو مولا علی اکبر دے انتقام ہوئے میری زینہ دی مولا تو امام ہے میں تیری کنیز ہوں مولا حکم کر کی میں منگا دعا میں کو معافی دی بیائی سیدہ جملے کدے نہ پڑا جے پنجویں امام آپ روایت نہ کرے نا میرے آقا شبیر انہوں سر جھکا کے دن اکبر دی ماں میں زندگی اچ نہیں آکھیا لیکن آجادا سر تو چادر لا سرج گرم ریت ریلا رکھ گرم ریت سر سجدے جمانگ دعا بی بی سر سجدے رکھ کے تسینو مولا علی دی ہاتھ بلند کی دین یا راد یوسف الہیکو رتا علیہ ابنی علی بی بی آدیو یاکوب یوسف ملانا ایک باری میرا اکباری ملا آمان آئی علی اکبر دی مائی حوصلہ چھوڑ لگا شریفہ اجا ہاتھ تلے نائے نا دروازے تے حق علیہ بابا تسیدہ السلام میرے آقا فرمین اللہ مینا اللہ جانے زمین چکیے نے اللہ جانے قدم والے جائے نے میرے آقا انتے بیٹھے پوتر روحان اللہ مسلان دی چمی اکھاں چمی متھا چمی اور جوانوں سینہ چمی حسین سوال کی فرمین اللہ می بعد پہلے دسا کیف اصبحت یا بنی میرا لال کیویں ودینی ودی علی اکبر ہو جوانو تو جملے آکھے شبیر مٹی تے بہتر کیڑے علی اکبر یا آبتا العطش قد قاتلنی بابا ترہ کھا گئی ہے وَالثِّقْلُ الْحَدِيدِ قَدْ أَجْهَدَنِي بابا ہم تلوار نہیں چودی حسین دل لہ نہیں تو ویدہ میں دعا مگدہ مدے کو کچھ نہ ہوئے ون میں راضی ہاں شہید و دادا سبیل کرے سیا علی اکبر میرا وعدہ ہے تے لانا ہے میرا بابا علی اوسی میرا نانا مصطفیٰ آسی میرا ویر حسن آسی آخر جملے میں ممبر کے پتر دے حوالے کرن لگا علی اکبر لتھا ہے معافی دی ہے میں سوکھا آگ چھوڑے اتنا سوکھا لتھا تھا نہیں علی اکبر لتھا ہے حقل ماری اس بابا میرا چھیکڑی سلام حسین آؤ کے پہنچیں بد پہنچن تو بات جی میں ذاکرہ دائیں نہیں دو لاشیں ایسے ہیں دو شہید ایسے ہیں جنہ کول پہنچ گئے حسین بہ نہیں سکے بلکہ انہوں دے نال گرم ریت سمپڑ ایک علمالا پاس ایک علی اکبر تڑپ دے پتر دے کول گرم ریت سمپڑ سٹیاں ہاں اللہ یعنی پہلا وین کر کے آدھن علی دنیا بعد کل افو علی اکبر تیرے بعد دنیا تے خاک ہوئے میرا جیون واسطے دل نہیں آدھا دوچھا وین کی تینے قاتل اللہ قومن قاتلوک انہا کو اللہ مارے جنہ تے کو مارے اس تو بعد فرمانن میرے نال بول میں اوکھایا ہم اٹھی بیٹھن شبی سر جھولیے چ رکھے اکھاں کھول امامت دے حکم دے اکھاں کھولیے نالا آقا علی اکبر میں در دی کیا ایک کھاتی تھرک حجت خدا بابا میرا سلام جوانوں مسائب دباؤں جملہ ہے جڑا میں نہیں کھول کے پڑھ سکتا میں آکھا ایک ہاتھ چاہے ایسے ایک سینے ترکے شبیرہ دھنہ لکا میں کو نانا دس گیا نہ لکا میں کو اپنا دس گئی علی اکبر بول علی اکبر بولے وقت اچانک علی اکبر سجے جٹھے علی اکبر آواز بلند مسکرائن آخری ویلے کھبے جٹھائے علی اکبر دی کوک نکل گئی دمور ابرار مصائب دی کتاب ہے او دچ لکھیا ہے حسین ہان اللہ
اکھاں چون گیا دن میرا اللہ زدہ مہمان جوان پیو کو اتنا دسا سجے ویک مسکران دا کیوں آئی کھبے ویک رون دا کیوں آئی علی اکبر دن بابا میرے سجے پاس تیرا بابا علی آیا تیرا نانا مصطفیٰ آیا بیٹھے چاچا حسن آئے بیٹھے پانی دے جام چاہی بیٹھے بابا تیرا وعدہ سچا ہے میں داد علی دی زیارت کر مسکرانا حسین آدم میرا لازد مہمان کھتے ہوئے ایک چیخاں کیوں مار دائے اچھا کیوں رو دائے علی اکبر آدم بابا میرے کھتے پاسے تیری مائی بیٹھ بابا کہیں ویلے تیرا چہرہ دے دیئے کہیں ویلے میرا سینہ دے دیئے ماتم کر گیا دیئے واہ حسین